قرآن وچ جتھے بھی انما آیا نا ادو اگے گنجائش کوئی نہیں، کیونکہ ساڈا عقیدہ قرآن ہے تے قرآن وچ صاحب قرآن دی شان ہے تے ذرا قرآن کو پوچھ لیے بھی کتھے کتھے انما آیا حصول برکت واسطے پروردگار نے ارشاد فرمایا انما الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ پروردگار نے ارشاد فرمایا جتھے الوہیت دا تعلق ہے، جتھے الہ ہون دا تعلق ہے، فرمایا الہ اسنین، فرمایا دوجا الہ کوئی نہیں، میں ایک کوئی الہ ہاں، میں ایک کوئی مالک ہاں، ایک کوئی خالق ہاں، ایک کوئی میں معبود ہاں۔ فرمایا انما الہکم الہ واحد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له كفوا أحد إلهكم واحد۔ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ فرمایا جتھے الوہیت دا تعلق ہے میں ایک کوئی ہاں۔ ذرا ہور تھوڑا جا پیار نہ کہہ دے زبان اللہ، ویکھنا سر لا کے بھی جواب دینا تے جے لب لا لو گے تو لطف آ جائے گا۔ ہاں جی تسی آکھو سواد ہونا چاہیے، میں آکھا بے سوادی ہو جائیں جے لطف نہیں آندا جو تسی بھی بولو۔ لوگ سانو کہتے ہیں سنی قرآن نہیں پڑھتے، میں قرآن پڑھن لگا۔ فرمایا انما الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ فرمایا جتھے الہ ہون دا تعلق ہے محبوبہ لب کھول کے کہہ دے ادو اگے گنجائش کوئی نہیں، ادو اگے گنجائش کوئی نہیں۔ پھر آیا نا یار دی واری، فرمایا بندے سارے ہی نے، عبد سارے ہی نے، انسان سارے ہی نے، بشر سارے ہی نے، پر جتھے محبوب دی بشریت ہے اس نے گل کرے۔ یا اللہ کے میں فرمایا انما انا بشر مثلکم انما انا بشر مثلکم۔ فرمایا بندے سارے ہی نے، میرا محبوب بھی بشر الرسول، فرمایا میرا محبوب بھی بشر ہے۔ ادو اگے گنجائش کوئی نہیں۔ بھائی مبارک صاحب جتھے حضور دی بشریت دا تعلق ہے ادو اگے رانا صاحب گنجائش کوئی نہیں۔ ہن پتہ چل گیا کہ بشر سارے ہی نے، پھر حضور کیسے بشر نے، مصطفیٰ کیسے بندے نے، مصطفیٰ کیسے بندے نے۔ ہن جے اجازت ہوئے تے قرآن پڑھ کے تے شعر پڑھ کے دسا کہ محبوب کیسے بندے۔ جی جی اور ذرا تھوڑا جا ٹیل لا کے کہہ دو سبحان اللہ، تو انہوں ہی سواد آ جائے گا انشاءاللہ العزیز۔ میں دعویٰ نہیں کردہ، اللہ کریم نے ارشاد فرمایا والنجم اذا غوى ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ فرمایا بندے تسی بھی ہو، تسی لب کھولو تہاڈی گل گل بن دی ہے۔ محمد جدو لب کھولے دے لباں وچ میں بولا۔ اللہ اللہ رب بندے دی زبان وچ بولدا نہیں۔ ویسے ہوں پہلا سال ہے تانوں تنگ نہیں کرنا چاہیے، کیوں جی حاجی صاحب تنگ نہیں نہ کرنا چاہیے۔ ہن ذرا سن لو رب بندے دی زبان وچ بولدا بھئی کیڑا تو رب لبنے، رب بندے دی زبان وچ بولدا
رب بندے دی زبان کوئی آکھے گیا میں گل کرنا میری سرکار موج وچ آئے آپ نے فرمایا میرا عمر فاروق ہوئے جدی زبان تے اللہ بول جدی زبان پہ اللہ بول دے حضرت جی سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میری سرکار نے خود فرمایا میرا عمر فاروق ہوئے جدی زبان تے اللہ بول دے اگر فاروق دی زبان تے اللہ بول دے تے ذرا غور کرنا سید امام پری دی زبان تے بھی اللہ بول دے میرے مسلمانہ ذرا غور کر کے ہونے جا کے عرض کرنا فرمایا جتے بشریت دا تعلق ہے فرمایا سارے ہی بشر نے پر جتھے میرے یار دی بشریت جتھے میرے یار دی بشریت سنو ہن واقعہ سرکار نے پنڈلی مبارک تے پچھ لائے مولانا کی جناب جناب شفیق الرحمان سیفی صاحب میری سرکار نے پنڈلی مبارک تے پچھنے لوائے پچھنے لگے تے خون نکلیا سرکار موج چاہے تے فرمان لگے صحابی نو اے خون ذرا نا چنگی جگہ تے روڑی اے خون لے جا تے چنگی جگہ تے روڑی ہن صحابی فرمان نے میں ٹر پیا تے عشق دا تے عقل دا چیڑا پہ گیا عقل کہن لگی تیرے ورگا ہی ہے عشق کہن لگا دھیان نہ عقل کہن لگی تیرے ورگا ہی ہے عشق کہن لگا میاں محمد بخش صاحب وادی کشمیر دا بادشاہ بے تاج بادشاہ میاں محمد بخش صاحب بولے آپ فرماند نے اتے جلی تے منہ تے جلی جے اندر نہیں تجلی عشق باج محمد بخشا پٹھ جلی یا جلی عقل تے عشق دا جوڑ پہ گیا عقل کہن لگی تیرے وانگوئی بندہ ویمشی فی الاسواق اے چلدا پھردا ہے کھاندا پیندا ہے بہندا اٹھدا ہے اوندا جاندا نان کے داد کے پتر تھیاں تیرے ورگئی بندہ عشق کہن لگا ہوش نہ رہی ہے تے بندہ ہی ہے پر پوری کائنات وچ دے ورگا بندہ بھی کوئی عشق کہن لگا کہ دے ورگا بندہ بھی کوئی نہیں اچھا کی کیتا جناب لایا منہ نہ کھٹ تے کھٹ پھر لیا ساڈے پنجابی بھی کہندے نے جیوندا رہیا تے تیرا کھٹ بھراں گا جیوندا رہیا تے تیرا پنجابی بھی کہندا ہے کہ جیوندا رہیا تے تیرا کھٹ بھراں گا صحابی کہندے نے عقل مار کھا گئی عشق غلبہ لے گیا میرے پیرے باؤ ایویں نے فرمایا ایمان سلامت اے ہر کوئی منگی تے عشق سلامت کوئی منگن ایمان اے شرماون عشق دل نو غیرت ہوئی جس منزل یارو عشق پچاوے جس منزل جس منزل یارو عشق پچاوے تسی آکھو سلطان باہودا وتی شیر پڑھ دے نا میری سرکار فرماندے معراج دی راتی میں جدوں جنت دا مشاہدہ کرن گیا میں ویکھیا کہ بلال دے جوڑیاں دی آواز آ رہی حضور فرماندے نے جڑے ویلے میں جنت وچ مشاہدہ کرن گیا تے ویکھیا بلال دے جوڑیاں دی آواز آ رہی ہے بلال تھلے پیا پھر رہے پر حاجی صاحب جس منزل تے
بچاوے ایمان نو خبر نہ کوئی میرا عشق سلامت اور رکھی میرا کامل باہو میں تے دیواں ایمانو دھروئی خون عقل کہن لگی سٹ دے بندہ یا عقل کہن لگا خون سٹ دے پھینک دے بندہ یہ عشق کہن لگا ذرا ہوش نال ہے تے بندہ یہ دے وچ شک گل کر دیا ہوں میں ہے تے بندہ یہ پر آپ صاحب دے وچ شک کوئی نہیں نیم نو تا چکو تھلے حمد رہ جائے گا احمد وچوں میم کڈو پھر احد رہ جائے گا ذرا تیان نالوں نے اپنا جلوہ بخان واسطے پردہ پا چھڑیا فرمایا رواں گا بھی تواڈے کول پر ویکھے گا کوئی کوئی صحابی نے کی کیتا جناب لایا مونل کھٹ پر لیا واپس آیا میری سرکار فرمایا خون کتھے کملی والے ہاتھوں سا فرمایا تھی کسے پاک جگہ تے روڑی میں اوتھے سٹیا جتھے یا رب جانوے یا میں جاننا یا سونیا سچی پچھے تے نظر نبوت نال تسی جان دے ذرا توجہ کرنا بریلی دا تاجدار مفکر ملک و ملت محسن ملک و ملت جنہ ساری کائنات دے دلہ دے اندر میرے مدینے والے دے عشق نو اجاگر کی آداب مصطفیٰ نو اجاگر کی تایا فرمند نے کس کو کہتا ہے بشر ذرا ہوش میں آہو کس کو کہتا ہے بشر ذرا ہوش میں ہوش میں میں تو سمجھا نجدی تیرا ایمان گیا میں تو سمجھا ظالم تیرا ایمان گیا میں تو سمجھا ظالم تیرا ایمان اور سرکار نے فرمایا کیتا کیا تھکے تو نہیں ہاتھ کھڑے کرو ذرا کے ہو جڑے ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ بھائی ریاض سارے ہی آندے جیسے دو ہاتھی اکے ہیں ایڈی گرمی چبایا ہے سانو بدو ہی ہاتھی اکے ہیں اب ایک نا آج تاشو جی بابے گجر دی ہوئی ہے گولا میں تے جدوں دا ہی نا سنیا نا میں آپ بھی حیران ہاں کہ نا گولا تے کم کڈے چنگے چودھری صاحب نا گولا تے کام کڈے چنگے ویکھو نا ایک جنگل وچ منگل لا کے بہ گیا ایک سید دا ایک اولاد بطول دا عرس بنا کے اور یقین جانو میں ایک فقیر نو ایک باری پوچھیا حاجی صاحب میں ایک باری ایک فقیر نو پوچھیا بھی کسے دے گھر بہن دا کوئی طریقہ ہے کی نہ جناب دا بھائی لیاقت علی صاحب میں ایک فقیر نو درویش نو پوچھیا سڑے پھوکے نو سڑے پھوکے درویش نو میں پوچھیا ہیں بھئی تو دس بھی کسے دے گھر بہن دا کی طریقہ ہے انہیں آکھیا طریقہ اے وے بھی جدو کسے دے گھر چلے جاؤ نا انہوں پوچھو پاویں نہ پوچھو دے بالا نال پیار کرنا بولو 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 انہوں پوچھو پاویں نہ پوچھو
ਉਹਦੇ ਬਾਲਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰ ਲਓ, ਤੁਹਾਨੂੰ ਰੋਟੀ ਮੰਗਣ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੁਹਾਨੂੰ ਪਾਣੀ ਮੰਗਣ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੁਹਾਨੂੰ ਆਓ ਭਗਤ ਕਰਾਉਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕੋਈ ਨਹੀਂ। ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਕਿ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਬਾਬਾ ਜੀ ਆ ਜਾਓ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਅਹਲਨ व सहलन मरहबा, ਵੀ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਆ ਜਾਓਗੇ, ਅੱਗੇ ਆ ਜਾਓ ਬਾਬਾ ਜੀ, ਚਲੋ ਉਹਨਾਂ ਦੀ ਮੌਜ ਬਹਿਣ ਦਿਓ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਤਵੱਜੋ ਹੈ ਜ਼ਰਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਮੈਂ ਬਾਤ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਕਿ ਜਦੋਂ ਕਿਸੇ ਦੇ ਘਰ ਜਾਓ ਤੇ ਉਹਦੇ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੋ, ਉਹਦੇ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਲਾਡ ਕਰੋ, ਉਹਦੇ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੋ, اور اگر ਤੁਸੀਂ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ تو میں مدنی دی حدیث سناؤں۔ علماء بیٹھے نے، مولانا جہانگیر صاحب حضور ایک دن موج چاہے، فرمایا صحابہ جی آقا، فرمایا پچھلی امت واسطے کو رستہ نہ ہموار کر دیں، کملی والے وہ کس طرح؟ فرمایا جس بندے دا دل کردہ ہوئے نا کہ میں مصطفیٰ دے منہ دا بوسا لے لواں، یا گلاں دا بوسا لے لواں، یا متھا دا بوسا لے لواں، تو فرمایا کسے معصوم بچے نے چم لوے، ارادہ میرے وال کر لے، نظارہ ہو جائے گا۔ فرمایا ارادہ میرے وال کر لوے، تو فرمایا مو کہنے لگا اللہ دے بندے گل ہے جدو کسے دے گھر جانا ہوئے تے او دے بچیاں نال پیار کرو، او دے باپ نو پوچھو نہ پوچھو تو روٹی مل جانی، پانی مل جانا، آؤ بھگت ہو جانی۔ آکھن لگے یہ تے دنیا دار دے گھر دی گل ہے نا، تے جی رسول دے بوے تے جان دا تہاڈا دل کرے تے پھر فاطمہ دے لالا نال پیار کر لیا گا۔ اللہ اللہ حیدر دیا لالا دا حبدار نہیں جیڑا، حیدر دیا لالا دا حبدار نہیں جیڑا، حیدر دیا لالا دا حبدار نہیں جیڑا، وچ عشق دی دنیا دے، وچ عشق دی دنیا دے، وسنا نہیں اودا بیڑا، وچ عشق دی دنیا دے، وسنا نہیں اودا بیڑا۔ میری سرکار نے فرمایا صحابی جی آقا، فرمایا خون کتے ڈولے آئی، توجہ ہے میرا بھی خون ہے، ظاہر وچ کسی اور بندے دا بھی خون، تو شرعی طور تے خون نو پینا منع ہے نا، تے صحابی جڑے ویلے پی کے گیا تے نبی ناراض تے نہیں ہویا، نبی ناراض تے نہیں ہویا، آپ نے فرمایا کیتا کیا؟ کملی والے تسا فرمایا سی پاک جگہ تے روڑی تے مینوں اندر نالوں تے پاک جگہ لبھی کوئی نہیں، تے سونیا میں گھٹ پریا تے اندر لگا چھڑیا۔ میری سرکار فرمایا نیڑے ہو جا، عرض کیتی آقا حکم، فرمایا میرے خون دی وجہ تو قیامت تک تیرے پیٹ دیاں تکلیفاں بھی بن گئیاں، من مسجل دی لن تمسہ النار، فرمایا چیز میرے نامس کر جاوے او دے تو جہنم دی آگ حرام ہے، جے محمد دا خون پی لیا صحابی ہو کے انجی بھی جہنم دی آگ حرام سی تے میرے خون دی برکت نہ اکا ہی نہیں نیڑے ہو لگی۔ اللہ اکبر۔ فرمایا بشر سارے ہی نے حق تے نہیں گئے، بشر میں تانوں اس واسطے لانا انجن ساڈی عادت نے پرانی انجنج کرن دی تسی ساڈے نہیں اسی تواڈے نے، تے دوجا رنگ جی ہوندا بننے نکل تے گل کران گے تے اللہ اکبر۔ بابا جی میں عرض کریا انما انا بشر مثلکم، فرمایا تیری جواری، فرمایا گھر تواڈے بھی گھر نے، نبیاں دے بھی گھر نے، فرمایا پر کراں وچ فرق سونیا کیویں؟ فرمایا انما یرید اللہ یذہب عنکم الرجس، فرمایا کرتے سارے نے پر جتھے محمد دا کرے اگے گنجائش کوئی نہیں، فرمایا جتھے محمد عربی صلی اللہ اور جڑے عاشق کرانو جان دے ہیں نا بابا جی، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ فرما دے نے میں روزہ رکھ لیا، سحری کھا لئی، سحری کھا کے نا تے میں سوچی پہ گیا گھر بھی تے بہنا ہی ہے نا، چل ہاں نالے دید کر نالے عید کر،
گھر بھی تو بولنا پھر نہیں ہے نا. تے چل جا کے سرکار دی دید کر تے نالے عید کر. آپ کہتے ہیں میں جا کے کنڈی کھڑکا دیتی. علماء بیٹھے نے دریافت کرو یہ دو صحابی ایسے نے ہاں جی جتھے جبریل بھی بابا جی دم نہیں سی مار سکدا رسول دے بوئے نو کھڑکان واسطے تے اوتھے سلیمان بھی ٹر جاندا سی فارسی تے حضرت بلال بھی ٹر جاندا سی. این جا کے نا کنڈی کھڑکے کون آقا میں نوکر بلال ہوں. نوکر بلال فرمایا آجا اندر. حضور نے سحری دا کھانا کھا رہے تھے. کیسا سما ہوئے گا. طالب مطلوب کل بہ گیا عاشق مشوق کل بہ گیا تو عشق دی نماز نیت کے بہ گیا. عشق دی نماز نیت کے بہ گیا. اچھا انج ٹک ٹکی لا کے چہرے والے پہ ویکھدا ہے. سرکار نے لقمہ چکیا. بلال بڑے ادب نہ مولانا جہانگیر صاحب کہندا یا رسول اللہ جی ساری مک گئی ہے. یا رسول اللہ جی ساری مک گئی جے. میری سرکار نے نا انجوتا ویکھے تے ڈورے آسن. سرکار نے لقمہ کھا لیا. دوجی واری حضرت بلال حبشی کہندے نے کملی والے اللہ دی قسم ہی ساری مک گئی. جڑے ویلے بلال دے منہوں قسم نکلی ساری مک گئی ہے سرکار نے لقمہ اوتھے ہی رکھ دیتا. انجوتا ویکھے تے ساری اگائے ہو گئی. اللہ فرمایا نی سرگیے مولا کی گل ہے. فرمایا یار دے عاشق نے محمد دے پیراں وچ بیٹھ کے قسم کھا چھڈی ہے. تو اگا ہو جا نوکر دی گل غلط نہ. میرا رسول ہمیشہ کمال کرتا ہے. جو فیصلہ بھی کرے تو بے مثال کرتا ہے. میرے رسول کو شمس و قمر سے نہ پہچان فیصلے تو ان کا بلال کرتا ہے. سبحان اللہ ماشاء اللہ اہلاً و سہلاً. حضرات محترم میں عرض پہ کرنا ذرا توجہ کرو. دنیا داران نے آکھیاں دنیا چنگی مالداراں نے آکھیا اے مال اے چنگا ویڑے عشق دے وڑیے تے پتہ لگدا. وک وک کے نبی دا بلال چنگا ویڑے عشق سے وڑیے تے پتہ. وک وک کے آقا دا بلال اے چنگا. میرے دوستوں میں بات عرض کر رہا ہوں میں جتھے نبی دے گھر نکیو چول دے دیاں گے جان لگا غصہ نہ کرنا. نعرہ تکبیر نعرہ رسالت حضرت یوسف علیہ السلام تے بہتان لگا. قرآن کہندا وشاہد شاہد من اہلہا. فرمایا جب یوسف علیہ السلام تے بہتان لگا اللہ نے زلیخا دے گھروں پنگھوڑے وچوں جناب اونا دے وچوں ہی بچے کلو گواہی لے لئی. جدو بنی اسرائیل دے گنڈیاں نے حضرت مریم تے بہتان لایا. حضرت عیسیٰ علیہ السلام قالا انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا. جڑے ویلے جریج نامی بنی اسرائیل دے قوم دے عابد دی گل آئی بچے نے گواہی دے دیتی. فرمایا اے یوسف نہیں جڑا بچے کلو گواہی لواں گا. اے مریم نہیں جڑا عیسیٰ کلو گواہی لواں گا. اے جریج نہیں جڑا بچے کلو گواہی لواں گا. یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. اے محمد دا گھر ہے میں لوکاں کلو گواہیاں نہیں لینیاں میں آپ گواہی دینا. ہن ذرا غور کرنا. سرکار نے چکی چادر گل شروع جی گل
شروع سرکار نے چکی چادر علی تو بھی آ جا سارے سبحان اللہ لگا رہے کی ہو گیا علی تو بھی آ جا مولا علی بھی آ گئے پھر سرکار نے ایسا چکی چادر فرمایا فاطمہ تو بھی آ جا سیدہ فاطمہ بھی آ گئی فرمایا حسن تو بھی آ جا امام حسن بھی آ گئے امام حسین تو بھی آ جا جڑے ویلے چارے چادر دے تھلے ہو گئے آپ تے اگے چادر دا وارث مولا شفیق الرحمان صاحب اگے ہی سرکار چادر دا وارث سن جڑے ویلے تھلے لیا کرنا تے حضور فرماندے نے اتلے نے ویکھیا بڑا سونا پہ لگنا ہن ہے تو پڑھا قرآن دی ایت تسی شیر نہ لاؤ ذرا سبحان اللہ کہہ دے مینوں بھی چسکا آ جائے گا تواڈے بولن گل اور کوئی نہیں فرمایا لم تر الی الذین یذکون انفسهم بل اللہ یزکی من یشاء اللہ کریم نے ارشاد فرمایا محبوب کیا تو انہاں لوگاں نوں نہیں ویکھیا جڑے میری بارگاہ وچ دعا کردے سانوں پاک کر دے پاک کر دے پاک کر دے ساڈیاں جاناں نوں پاک کر دے بل اللہ یزکی من یشاء فرمایا اللہ نے انہاں نوں اوویں ہی پاک کر دتا ولا یظلمون نہ فتیلا اللہ فرماندا جنوں میں پاک کر دیواں اونوں میں پاک کر دینا جویں پاک کرن دا حق ہے فرمایا میں اونوں پاک کر دینا ادھر یار بولیا بھی نہیں انما یرید اللہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون عاشقو ذرا دھیان نال گل سنو نبی بولیا بھی نہیں راز کھولیا بھی نہیں شرازی صاحب اللہ فرماندا محبوبا میرا ارادہ بن گئی تیرے گھر والیاں نوں پاک کر دیواں انج دا پاک کراواں یطہرکم تطہیرا تطہیرا مصدر فرمایا جڑا حسن دے نال لگے گا وہ بھی پاک ہو جائے گا جڑا فاطمہ دے کول بوے گا وہ بھی پاک ہو جائے گا جڑا علی دے نال رہے گا وہ بھی پاک ہو جائے گا جڑا حسین دے کول رہے گا وہ بھی پاک ہو جائے گا وَيُزَكِّي ہے محمد تے اگے شان مزکی ہے اعلیٰ حضرت بریلی دے تاجدار کشتہ عشق رسالت سید المناظرین حضرت علامہ الحاج الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ جدو نسل رسول ول گئے کہ وہ کس طرح دی پا کے گل سناواں بولو بولو امام حسن تے امام حسین دوویں پرا حج کرن گئے حج کرن گئے تے اج پرانا دور مک گیا ہن تے اڈے تو بھی پانی پینا ہوئے تے 50 روپے دینے پیندے نے کیوں مبارک بھائی رانا صاحب اڈے تو بھی پانی پینا ہوئے تے وہ آندے نے 50 روپے رکھ جے تے گلاس لے جا تے پرانے وقتاں وچ پرانیاں مائیاں پنڈاں وچ چوکاں وچ چھاواں تے بیٹھے ہوندیاں ہن تے کسے راہگیر نوں پانی پیاواں گے کھرے کسے راہگیر دے وچ کوئی یار بھی آ جاوے کوئی محبوب بھی آ جاوے حضرت غور نہ میری گل سنو شاید نہ راہگیراں دے اندر پیریا صاحب شاید نہ راہگیراں دے اندر کوئی سونا بھی آ جائے خدا دی شان مائی بیٹھی سی کڑے دے اوتے چپڑی دے اوتے ہاتھ بند کر چپڑی دے اوتے ہاتھ تے ہاتھ رکھ کے بیٹھی ہے امام حسن نو حسین کہندے نے بھائی جان ترے لگی ہے پانی چاہیدا ہے تو او کہندے نے پانی پینا جے آہو چلو پھر ویر جی ایتھے کھلوو میں لے آونا امام حسن فرماتے نے میں ٹریا آیا تو مائی چوک وچ بیٹھی میں انہیں آخیا مائی جی اسی ظاہر مکہ واں پردیسی ہاں اے نہیں دسیا میں کون ہاں آخیا ظاہر مکہ واں تے پردیسی ہاں تے پانی لینا ہے میرا نکا ایک ویر ہے تے پانی او دے لئی کھنڈا ہے مائی نے نا ہاتھ جڑا سی نا کڑے دے اوتے دھر چھڑیا تے آکھ امام حسن دے چہرے تے رکھ چھڑی امام حسن پھر فرماندے نے بی بی میں تیرے کول پانی مانگنا تو میرے والی ویکھی ہونی ہے اس آکھیا وے بچہ آرام نال بہو مینوں اپنی تے ترے مٹا لین دے باقی پانی تیرے بعد
گجر صاحب میری سرکار امام حسن دے چہرے تے اسماعیل نے آنکھ رکھ چھڈی جے سچی پوچھے تو میرے پیر باہو نے حق فرمایا آپ فرماندے نے تن میرا چشمہ ہوئے تے میں مرشد ویکھنا رجا لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک جاہو اتنا ڈٹھیا او مینوں صبر نہ آوے ہور کی دائی وال پہ جاہو مرشد دا اے دیدار کامل باہو مینوں لکھ کروڑا ہجاہو مائی نے سرکار دے چہرے تے آنکھ رکھ چھڈی او بھی دوترا رسول دا سی کوئی چھوٹی ہستی تے نہیں سی نا دوجی واری درا کے فرمایا مائی جی میں پانی پہ مانگنا تے تسی اکھاں میرے چہرے تے تر چھڑی ہو سکے بچہ پانی تے میں دیاں دی ذرا ٹھہر کے دیاں دی او سکے میں تے سوچی پئی ہاں تیری ماں دا کی نام ہے میں تے سوچی پئی ہاں کہ کس ماں دا بیٹا ہے کس باپ دا بیٹا ہے ذرا غور کرنا علماء بیٹھے نے ماں سیدہ فاطمہ سلام اللہ علیہا لفظ فاطمہ فتین چو فتمن چو نکلے ہے ادھا میں نے آزاد نجات والی ذرا غور کرنا فاطمہ دا معنی کی ہے نجات والی میری سرکار نے فرمایا انی سمیت لابنتی فاطمہ لأن اللہ فاطمہ محبیہا علی النار فرمایا لوگو میں اپنی بیٹی کا نام فاطمہ اس واسطے رکھے ہے فاطمہ آپ بھی بخشی ہوئی ہے فاطمہ آپ بھی نجات دہندہ ہے فاطمہ آپ بھی آزاد دوزخ تو تے جڑا فاطمہ دی چوکھڑ تے محبت نال جبیرے نیاز چکا لگے گا فاطمہ آپ بھی آزاد ہے اور انہوں بھی جہنم تو آزاد کر لے گی جڑا فاطمہ دی چوکھڑ تے چوک توڑے شہر فیصل آباد دا شاعر عظیم اور حضور دی اولاد نسل حضور دے صحابہ اہل بیت اولیاء اللہ نال محبت کرنے والا محترم المقام جناب سردار احمد سردار انہیں نقشہ بیان کیتا کہ کہندے نے سردار جو بھی منگن آئی او در فاطمہ تو منگ سردار جو بھی منگن آئے در فاطمہ تو منگ سردار جو بھی منگن آئی در فاطمہ تو منگ کیوں مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ حضور دا نام اسم محمد صلی اللہ علامہ جلال الدین سیوطی علیہ ایک گل دسنی ہے نا علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ راجی صاحب فرما دینے کہ جدو اللہ نے عرش نو پیدا کیتا عرش کمبی جاوے عرش تے راشا تاری اللہ نے فرمایا تینوں میں آکھیا بھی کچھ نہیں کہ کام نہ کیوں ہوئی اور سکے تیرے روب تیری حیبت تیرے جلال دی وجہ تو اللہ فرمایا پھر سال اللہ ہے لے آئی نہیں جانا
سا کے میں لواں ایک لیا ہی نہیں جاندہ اس آکھا پھر کام نہ کھا لیے ایک تیرے جلال تو چپ کرو نا تیرے جلال دی وجہ تو تیری حیبت دی وجہ تو ایسے کام نہ پیا ایسے کام نہ پیا اس آکھا پھر کیویں کھلونے ایک تیری مرضی سنو علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماندے نے بابا جی سنو ذرا علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماندے نے کہ اللہ کریم نے عرش دے دل دے اتے اسم محمد لکھ دے ایک ایک گل سنانی ہے حضارہ پاک دی سنائی ہن نبی دی سنان لگا حضور علیہ الصلوۃ والسلام دا اسم مبارک واللیل دیاں زلفاں والا حامیم دے کنڈلاں والا یاسین دے سیرے والا ودھا دے چہرے والا تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم دا اسم مبارک لکھے گیا اسی واسطے میرے پیر باہو عارفان دے سلطان بھائی مبارک عین الفقر ارشاد فرماندے نے مرد مومن اگر تو دل دی تختی تے یار دا نام لکھ لویں تے یار نو تے موت کوئی نہیں تے تو ہی مر جائے گا لکھ اینا پاکا لوکا نے حضرت پیر سید عبداللطیف شاہ صاحب المعروف بری امام اسلام آباد دا شہنشاہ وادی نور پر سیدہ دا بادشاہ آپ نے پوری زندگی اور یقین جانو ایک ایسے لوگ نے ایسا نام لکھیا ایسا نام لکھیا آپ جدو اپنی ماں دی گودی چاہے نا کہ ابا سید محمود شاہ صاحب اس وقت دا درویش زمیندار کامل کام کرنے والا تے ماں غلام فاطمہ ماں بھی سید زادی تے پیو بھی سید تے نجیب الطرفین سید امام بنی بولو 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 نجیب الطرفین سید ایمانداری نے دسو جڑا ماں والوں بھی سید ہوئے تے جڑا پیو والوں بھی علامہ شفیق الرحمان صاحب سید ہوئے انہوں نجیب الطرفین سید کہندے نے تے سیدہ پاک فرماندی نے لوکو میرا پتہ جی میں کون میری نسل تے جڑا ماں والوں تے پیو والوں سید ہوئے گا او تے نجیب الطرفین ہوئے گا تے میں پوچھا مخدومہ تسی کون ہو آپ نے فرمایا بے میں کریم الطرفین ہوں میں پوچھا سیدہ کریم الطرفین کیوں ہو آپ نے فرمایا میں ابے والوں بھی کریمہ اماں والوں بھی کریمہ فرمایا میں ابے والوں بھی کریمہ اللہ اللہ بنت رسول سیدہ تارا طیبہ بنت رسول سیدہ طارا طیبہ بنت رسول سیدہ طارا طیبہ او شرمو حیات ملک دی سالار فاطمہ آپ باپ والوں بھی سید تے ماں والوں بھی بولو بولو ماں والوں بھی سید آپ سرکار 1026 ہجری آپ ماں دی چولیے چاہ گئے ماں فرماندی ہے کوئی میرا پتر سونا آج کل دی ماں کو لو پوچھ لو پاویں لاکھا ہوئے پاویں بگا ہوئے بابا جی پاویں پتر کالا ہوئے پاویں رملہ کملا ہوئے تے پاویں گولا ہوئے ماں جب ویکھ دیئے ماں کہہ دیئے میرا لال ایمانداری نہ دس تے جدوں حضرت پیر سید عبداللطیف شاہ صاحب المعروف بری امام رحمت اللہ علیہ ماں دی چولی وچ آئے تے ساڈے بچے تے ایک ہاتھ وچ ٹلا دوجے ہاتھ وچ بلا پھر خیر ہی صلی ناراض ہو گئے ہو 7.5 سال دے بھی بلا 10 سال دے بھی اور ناراض ہو گئے جو 7.5 سال دے بھی بلا ایک ہاتھ وچ ٹلا دوجے وچ بلا کدی تاریخ اسلام نو پڑھ کے ویکھ مسلمان کدی ذہن دوڑا کے قلبی لگن وال ویکھ تیری سیرت بلا تے ٹلا نہیں سی
تیری سیرت ایسی ایک ہاتھ میں تلوار دوسرے وچ قرآن جے قرآن واسطے کوئی اٹھنا سی تلوار اٹھ پیندی سی ذرا غور کرنا تیری سیرت کی دستی ہے وہ مائیں تھی کہ جن کی گود میں اسلام پلتا تھا ذرا غور کر کے دیکھ تیری سیرت کی ہے تیری صورت کی ہے خدا دی قسم مصطفیٰ ٹرے نکے نکے بچے حضرت معاذ تے محبت اٹھ کے اگا کھڑے ہو گئے تو میرے تے تواڈے آقا نے فرمایا جاؤ کاکا باہر ہو جا تیری عمر نہیں تے پیراں دے پہاڑ کھلوتے آ تے اونچا ہوئے ہے عشق کہن لگا اونچا ہو کے کھلو جا میں تے یار قبول ہی کر عشق کہن لگا ذرا اونچا ہو کے کھلو جا متے یار قبول ہی کر لوے آپ جڑے ویلے ماں دی جھولی وچ آ گئے نا تے آپ دا بچپن بڑا حسین کوئی بچیاں والی کھیڈ نہیں ساڈے بچے جناب تڑا تڑ گالاں تڑا تڑ گلاں تے گلاں بھی بے تکیاں آپ فرماندے نے کوئی گلاں نال واسطہ ہی نہیں سی اکو ہی گل نال واسطہ سی کیڑی گل نال واسطہ سی نہ غرض کسی سے واسطہ ہمیں کام ہے اپنے کام سے تیرے ذکر سے تیرے فکر سے تیری یاد سے تیرے نام سے حضرت سید بری امام رحمت اللہ علیہ آپ دی عادت کریمہ کی وَذْكُرْ رَبَّكَ إِذَا نَسِيتَ اتنا ذکر کر اپنے پروردگار دا کہ بھول جا اپنے آپ نو آپ فرماتے ہیں میں چھوٹا سا بچپن سی میرا ابا جی نے حکم کیتا عبداللطیف جی ابا جی فرمایا پتر ہاتھ چ پھڑ لینا پہاڑیاں سبحان اللہ پہاڑیاں ہاتھ وچ چھوٹی پھڑ لا تے ڈنگر چا رہا ٹھیک ہے ابا جی تے یاد اے لائی چما وسن ڈنگر چھڑ دینا تے آپ عبادت توجہ ہے سبحان اللہ صدقے جہاں تہاڈی ٹھنڈی سبحان اللہ ہن جدو لنگر تہاڈے آیا نا اگے تے پھر تساں منہ کھولنا ناراض نہ ہونا لنگر جو ہونا تو منہ کھولنا ہے تے ہن میرے بارے بھی منہ کھول لو کچھ نہیں فرق پیندا اللہ اکبر تساں کہنا بابا گولیا ایک ہو جا بھولا بندہ سدیا جڑا سانو ہی لگے اسی بولو آپ نہیں سی بولدا سانو آندا سی حضرت محترم حضرت سید عبداللطیف شاہ صاحب بری امام رحمت اللہ علیہ آپ فرما دے لے میں ڈنگر چھڑ دینے تے آپ یاد الائی وچ بہ جانا ایک دن نا ڈنگراں نے کسے چودھری دی پیلی اجاڑ دیتی اور چودھری بھجا گیا شاہ جی تواڈے منڈے نے میری فصل اجاڑ دیتی ہے حضرت پیر سید محمود شاہ صاحب حضرت پیر عبداللطیف شاہ صاحب دے ابا جی بڑے غصے نال گئے تے ویکھیا تے سید ایک درخت دے تھلے نا بازو دا سرہانا بنا کے لیٹیا پیا توجہ ہے ذرا بازو دا سرہانا بنا کے بابا گولے انج کر کے لیٹا پیا کون سید کون بری امام رحمت اللہ علیہ باپ سی بیٹا سمجھ کے انج کر کے پیر دی ٹھوکر ماری ٹھوکر مار کے سید اٹھیا ٹھوکر کھا کے باپ دی اٹھیا فرمان لگے پترا تینوں اس واسطے چھڑی دے کے بھیجیا کہ تو لوکاں دی فصلاں اجاڑدا پھر عرض کیتی ابا جی کی ہویا ہے اوے چودھری کھلوتا او جڑا علماء پہ دیندا فصل خراب ہو گئی ابا جی کتھے خیال میں فصل خراب ہو گئی چلو ہاں ابا جی انہوں بھی نال لے لو تو میں بھی ٹر جانا ویکھ لینے خراب ہو گئی ہے ویکھ لینے خراب ہو گئی ہے جڑے ویلے اولاد بطول گیا فصل فٹ فٹ اگے نال ودی ہوئی ہے ولی اللہ دے ذرا غور کرا پگا چلے گئے جا کے آپ نے فرمایا ذرا دھیان نال ویکھو چودھری جی تہاڈی فصل اجڑی ہے چودھری ویکھ کے کہن لگا نہیں فصل تے اجڑی کونی ہے تے اگے نالوں بھی ود دے تے فرمان لگے چلا ہویا میں کو کسے دی فصل اجاڑن آیا میں تے اجڑیاں نوں وسان آیا فرمایا میں کسی نوں اجاڑن نہیں آیا میں تے اجڑیاں نوں وسان آیا ہن سنو گل آپ دے دور دے اندر حضرت سید چراغ علی شاہ صاحب رحمت اللہ علیہ
जेलम दे इलाके च बैठे सन ते बड़े कामल वली सन। माई एक दिन टुरी टुरी ते पीर सैयद जलाल चिराग अली शाह कोल हो के ना ते फिर बड़ी इमाम कोल गई ते कहंदी है हुजूर दुआ करो सैयद हो आले रसूल हो दुआ करो अल्लाह करीम मैनू कोई बेटा अता फरमाए। आपने हंस के फरमाया बीबी जा भज जा अल्लाह तेन बेटा अता करेगा। वो जेड़े वेले बेटा हो गया ते भज के ना ते सैयद चिराग अली शाह कोल गई ते जाके कहने लगी तुसा ते शाह जी आखे सी बच्ची होवेगी ते ते पुत्र हो गया। आप फरमाने लगी झल्ली होई मुंह तो कपड़ा ते चुक कदों पुत्र ये ते कुड़ी आ। नाराज हो गए हो गल तो सुनो जरा चेहरे तो कपड़ा चुक के देखा है ते कुड़ी है तेनू कौन कहदा मुंडा उन्हें कपड़ा चुकया ते वेख्या ते मुंडा वो तो टुरी टुरी हजरत बरी इमाम को आके कहने लगी हुजूर तुसा ते क्या सी पुत्र है ते कुड़ी है। फरमान लगे झल्ली होई मुंह तो कपड़ा चुके ते मुंडा मुंह तो कपड़ा चुके ते मुंडा उन्हें आखिया हैरानगी वाली गल है। फिर वली अल्लाह जड़े ने ना बड़े सियाणे हुंदे ने दूर ना नजर इमाम बरी ने इंज करके वेख के फरमान लगे बीबी तू लड़ान लगी है सानू बीबी तू सानू लड़ान लगी हो सके शाह जी किवें। फरमाया चिराग शाह को हो के आई उस आख्या चिराग शाह को हो गया हस के फरमाया हुण ना जावी हुण सीधी घर टुर जा। तुसी हुण कहोगे मौलवी जी अकल नहीं है इहनू मनदी किवें। 15 सिपारा खोलो ते 16वां सिपारा खोलो ते हजरत खिदर ते मूसा अलैहिस्सलाम दा मुकालमा पढ़ो। जदों हजरत मूसा अलैहिस्सलाम ने साहबदारा साहब बच्चे नू चंड मारी ते ओ मर गया ते हजरत खिदर ने कहा हैरान कुन बात है। हजरत मूसा बोल के कहने लगे खिदर ने चंड मारी ते बच्चा गया मर ते आपने फरमाया जान बुझ के तुसा कत्ल कर दिता कोई गुनाह भी कोई नहीं। आपने फरमाया मैं जो कुछ वेख्या ना तुगयान व कुफरा ये मां प्यो दा सरकश होवेगा नाफरमान होवेगा फअरादना युबदलहुमा फरमाया मारे बाद विच इरादा पहलो कीता एदा मुतबादल लेके दिता है ते जड़ा पुत्र मारिया एदे नेमल बदल विच मैं बच्ची लेके दित्ती है। मुफस्सिरीन कराम फरमाते ने उस बच्ची दे विचों 70 नबी पैदा होए जेड़े हजरत खिदर ने लेके पता चल गया बंदे रब दे दुआ करके तकदीर बदल देंदे बंदे रब दे दुआ करके वो तकदीर बदल देंदे बंदे रब दे दुआ करके तकदीर बदल देंदे खालिक दी लिखी होई वो तहरीर बदल देंदे क्योंकि आप दा ताल्लुक हजरत महबूबे सुबहानी नाल है आप दा ताल्लुक हजरत सैयद मूसा काज़म दे नाल है। मेरे दोस्तों 29 32 33 वास्ते दे नाल मूसा काज़म नाल ताल्लुक है 15 16 वास्ते दे नाल शेख अब्दुल कादर नाल ताल्लुक है। आ मैं दे भाओ अजदाद दी गल सुनावां गौसे पाक कोलों एक औरत आ गई आके अर्ज कीती हुजूर मैं दुनिया तो एवें टुर चली हां। आपने इंज करके हाथ चुके शेख अब्दुल कादर नूं लका होया ए अब्दुल कादर हाथ थल्ले कर ले एदे वास्ते कोई नहीं आखे चल कोई नहीं ते एक दे दे चल कोई नहीं ते एक दे दे हुक्म होया तू एक एक दी गल करना है ही को नहीं है चल फिर 2 दे दे एक तू एक 2 दी गल करना है चल फिर 3 दे दे एक चल फिर 4 दे दे हत्ता के गौसे पाक दी जुबान विचों 7 निकले जदों 7 निकले लका होया मेरे अब्दुल कादर चुप कर इन्ने ते दे देंगे हुण अगा ते ना जा। तुसीं कहोगे सुल्तानी साहब मनने विच नहीं गल आउंदी मां होवे गरीब ते गरीब मां दा होवे पुत्र ते पुत्र होवे ताबियादार रात ना रात आखे दिन नाल बोलो बोलो सानू ते मां प्यो नूं रात दिन आखण दी लोड़ ही नहीं पैंदी असीं ने तुसीं दिन रात आखो असीं काली आखीए उल्ट वक्त आ गया। औलाद डरदी है अगे औलाद डरदी सी मापियां कोलों हुण मापे डरदे ने औलाद कोलों रेंज हो गए हो कि नाराज हो गल गलत है कि सही है हां ते कर छड़ो ते कितने ओ ताबियादार पुत्र होणगे हैं जेड़ा वफादार पुत्र होवे सुबह नाल सुबह शाम नाल शाम रात नाल रात दिन नाल दिन हां जी दिहाड़ी ना दिहाड़ी काम नाल काम जागण ना जागण मां दी हां दे विच हां ते होवे मां गरीब ते किसे वेले
साहबजादा साहब अंज गलमे च कपड़ा पा के ना मां दे बाजू इंज गल च पा के ते आखे अम्मा फलानी शै लैनी है। मां कहेगी पुत्रा हुण भावें उजड़ जावां भावें गरीबी है तेरी ताबियादारी मजबूर कर दी हुण तैनूं लै के ते देना। बोलो बोलो तेरी ताबियादारी अल्लाह फरमाता है मैं आजिज़ नहीं मैं मजबूर नहीं। जदों मैं अपने बंदे दी वफा वेखना ते यार दी कुर्बानी वेखना ना ते ला अक़समु अलल्लाह ला अबरहु हदीस ने भी कह देता कि जदों वो कसम खा के कोई गल कह दे ते फिर मैंने पूरी करनी चाहिए। हजरत मोहतरम हजरत सैयद अब्दुल लतीफ शाह साहब अल मारूफ बरी इमाम रहमतुल्लाह अलैह आप 1026 हिजरी च पैदा होए ते 1117 च विसाल होया 91 साल दी जिंदगी। ਇਹ ਜਿਹੜਾ ਬਰੀ ਦਾ ਲਕਮ ਮਿਲਿਆ ਨਾ ਆਪ ਨਾ ਦਰਿਆ ਦੇ ਵਿੱਚ ਖੜੇ ਹੋ ਕੇ ਇਬਾਦਤ ਕਰਦੇ ਸਨ ਤੇ ਮੱਛੀਆਂ ਵਜੂਦ ਖਾ ਗਈਆਂ। ਹਾਏ ਹਾਏ ਦਰਿਆ ਦੇ ਜਾਨਵਰ ਵਜੂਦ ਖਾ ਗਏ। ਇਸਤਗਰਾਕੀ ਹਾਲਤ ਇੰਨੀ ਸੀ ਕਿ ਖਬਰ ਹੀ ਨਹੀਂ ਕੌਣ ਖਾਂਦਾ खबर ही नहीं कौन खांदा पिया। एक तेरी याद हो और आलम तन्हाई हो किस कदर महवे इबादत तेरा शहदाई हो। जनाब इस कदर इबादत पे कर देने कि आप फरमाते ने आप दे मुर्शिद कामिल हसन अब्दाल बैठे सन हजरत सैयद हयात अमीर शाह साहब रहमतुल्लाह अलैह गौसे पाक दी औलाद विचों सन। उथों आपने कशफ नाल वेखिया कि अब्दुल लतीफ पानी च खड़े। आप आए आपने आवाज दी अब्दुल लतीफ बाहर आ जा। जब मुर्शद की आवाज पहुंची तो पता नहीं कितने पहुंचे सन। सुभान अल्लाह। जब मुर्शद की बाबा जी आवाज पहुंची तो सैयद थले आया। जब थले आया तो आपने फरमाया बाहर आ जाओ। उस वेले नकाहत जिस्मी बड़ी सी बाहर आ गए। बाहर आ गए तो एक आपदा मुरीद सी आशक सी ओदे घर 70 मज्जां सन। अज गुजरां दे डेरे ते बैठे हो मज्जां दा भी जिक्र करदे हां। नाराए तकबीर नाराए रिसालत। अल्लामा साकी साहब अल्लामा मौलाना अलहाज गुलाम सरवर साकी साहब एक आखिरी गल है अगो शाम पै गई। शाम पई बिन शाम मुहम्मद घर जांदी ने डरना असा भी अगा किधरे जाना है तो तवज्जो फरमाओ। इन्हां राह च गाटी मारी बाबे होना। आहा सुभान अल्लाह। मुर्शिद ने आवाज मारी। जदों मुर्शिद ने आवाज मारी आप पानी चो बाहर आ गए। बड़े कमजोर सन। एक आप दा खादम जिदियां 70 मज्जां ते एक संडा किन्ने 70 मज्जां ते एक संडा। हुण डेरे वालियां ते भी बैठे हैं मज्जां वाले दी भी गल सुनाई है। वो भी घरे गुजर ही होने गुजर ही सी ना आंदे ने आहो एवें बाबा गोला कहने गुजर ही सी। चलो ठीक है भाई असी भी मान लेने गुजरी सी कोई गल नहीं। ओ जनाब उन्हें जेड़े वेले सरकार दी नकाहत जिस्मी वेखी ना ते मौलाना उन्हें एक एक मज दा दुध पियाना। एक मज दा पियाया ते ओ भी मर गई। दूजी दा पियाया ओ भी मर गई। 70 मर गईयां ते फिर ओ जनाब कट्टा रह गया संडा रह गया ते सैयद मौज चाया फरमाया दुध लिया। अर्ज कीती हजूर मज्जां दे सारियां मर गईयां ओ ही रह गया। आपने फरमाया जाओ दे कोल ले आ। अल्लाह जानदा गया ते संडा मज बनी ओ भी पिया के ओ भी मर गया। जेड़े वेले फिर चौथा दिन आया आपने फरमाया दुध लिया। अर्ज कीती हाथ बन के खलो गया हजूर 70 ते 71 ओ ते मर गए ने ते हुण मैं कित्थों दुध लियावां। फरमान लगे ओ मर गए ने। इमाम बरी मुस्कुरा के फरमाया मर गए ने। ए मर गए ने कित्थे नहीं आखे जी कोई समझ नहीं दरिया चो लिया हम मर गए। फरमाया जा दरिया दे कंढे ते एक एक नूं नाल लैके आवाज मारी ते संडे दी वारी आई ते पिछले में वेखी। सैयद अब्दुल लतीफ शाह ने फरमाया संडे दी वारी आई ते पिछले में वेखी। एक नूं आवाज मारी ओ भी आ गई। 70 दी 70 पानी दे विचों निकल के फकीर ने बाहर कढ दित्तियां। फरमाया ले जे मैनू दुध पियाई ते मोइयां ते जिंदा ना करा ते मैं भी सैयद नहीं। आ वेख हाँ मैं भी सैयद नहीं। फरमाया 70 जिंदा करके बाहर कढिया ते जेड़े वेले संडा आया ना बाबा गोलिया जेड़े वेले संडा आया बाबा गुजरिया गोलिया ते जेड़े वेले संडा आया ना बाहर ते किस्मत दी माड़ी ओने वेख लिया। ओदे वेखण दी देर होई ते संडा उत्थे पत्थर बन गया। संडा उत्थे ही पत्थर बन गया। ये सिर्फ एदी बात ही नहीं
صدقے جامع امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ علامہ غلام سرور ساکی صاحب آپ حج کر کے نا امام جعفر صادق باہر نکلے تے ویکھیا تے کمائی بیٹھی ہے عورت بیٹھی ہے تے گام ہوئی ہے تے اودے کنڈے تے سرانے کھلو کے تے اچھی اچھی روندی پئی ہس کے فرمایا بی بی تیرے رونا نے زندہ ہو جانا اے سیداں دی شان بی بی رون والے نے زندہ ہو جانا ہے کہ نہیں بابا کتنی سونی تیری شکل ہے تے غریب سمجھ کے مذاق پہ کرنا فرمایا نہیں میں مذاق تے نہیں کرتا فرمایا بی بی جے زندہ کر دیں تو پھر راضی ہو جائیں گی انہیں آکھا مینوں ہور کی چاہیے یہی تے ساڈے گھر دی کھیڑ سی سید نے اتوں سر تو ہاتھ لا کے تہون تک لا کے نا فرمایا اٹھنی تے پھر پوچھل تے ہاتھ لا کے فرمایا اٹھنی میں محمد دا دو ترا میں کمبے دن لوٹ کے گاں زندہ کیتی آپ لوکاں وچ رہ گئے ہمیں میاں صاحب فرمایا قلم ربانا ہاتھ ولی دے لکھے جو من بھاوے ولیانو رب طاقت بخشی اتا لکھے لے کھوٹاوے یاسین دے سرے والے حامیم دے کنڈلاں والیاں تغا دیاں اکھاں والیاں تغا دے سرمے والیاں ماداغ دیاں اکھاں والیاں مکے والیاں مدینے والیاں تاجدار بطحا او دی نسل بھی سونی او آپ بھی سونا وائیو تخیرہ کو تتغیرہ اعلیٰ حضرت فرمانے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا اور تو ہے نور تیرا سب گھرانہ نور کا اللہ کریم جناب چودھری عبدالغفار المعروف بابا گولا گجر اور انہوں دے برادر مکرم اخی کبیر جناب مولوی ریاض حسین گجر صاحب اور دیگر برادران اللہ اس ڈیرے دی خیر رکھے اے اجے نا تانوں جویں آندے نے نا سمجھ دیو نا اجے ورائٹی دیتی ہے جوندے رہے تے پھر اگلے سال سے ہی اللہ زندگی رکھے تے اگلے سال تتا موسم نہیں رکھنا نا ٹھنڈا موسم رکھاں گے الحمدللہ فیضان محدث اعظم کیسٹ چھنگ بازار فیصل آباد مولانا علامہ جہانگیر صاحب قادری انہاں دے کول اے میری آواز دے اندر حضرت بلال حبشی دا عشق رسول اور دیگر کیسٹا انہاں کول موجود نے میرے رفیق سفر کل بھی موجود نے خرید کے ایمانن ایک میری دعا ہوندی ہے آمین کہہ دیو درد رسول میں رونا نصیب ہو جائے میں تو اڈے کول پوچھنا سید عبداللطیف شاہ صاحب نے ساری زندگی چلہ کشی کر کے کہ انہی استقرا کی حالت وچ بھی نماز قضا نہیں کی بولو نماز قضا ہوئے اسی ولیاں دے منن والے تو نماز تو نسی ہے پھر بہادری کوئی نہیں ہوئے اسی عاشقاں لوکاں دا ذکر سننا لے اہل بیت اطہار دا تو موقف ہی ہے ساڈا آنا بھی اللہ دے گھر تے ساڈا جانا بھی اللہ دے گھر اس واسطے تہاڈا ترلا ماراں گا کہ صدات دے ایک نفوس قدسیہ دا تذکرہ سنیا جے اجے وقت دی نزاکت دے پیش نظر میں عابدانہ رنگ نہیں عرض کیتا آپ دا بھی آپ نے کیویں کیویں عبادت کیتی ہے تے دعا کرنا کہ اللہ کریم تانوں بھی عبادت دی توفیق دے 5 وقت نماز پڑھن دی توفیق دے درد رسول میں رونا نصیب ہو جائے جب میری موت آئے تو مدینہ قریب ہو جائے وما علیہ الا البلاغ المبین اج دا پروگرام جناب پیر سگے محدث اعظم جناب علامہ مولانا قاری محمد جہانگیر رضوی صاحب فیضان محدث اعظم کیسٹ یہ چھنگ بازار تانوں انشاءاللہ عزیز مل سکتی ہے اج دا پروگرام بھی اور دیگر بھی پروگرام اور انہاں کول بھی میری آواز دے اندر ہاں جی کیسٹاں موجود نے خرید کے ایماناں تازہ فرماؤ یہ نہ سمجھنا بھی میں اپنی تعریف لی گل کرن لگا مولانا 3 دن ہوئے نے قسیم سعودیہ چ میں نے ٹیلی فون آیا وہ کھتری سی کیسٹ سن کے مسلمان ہویا
تے عمرہ کرن چلیا انہیں مینوں اتھوں سلام دے کے کہن لگا سرکار کیسٹ سن کے مسلمان ہویا سا تے اج میرا دل کردہ سی کہ میں رب دے گھر چلیا تے جدی بدولت اللہ نے مینوں اس نوبت تک پہنچایا میں پہلے سلام انہوں نہ کر لاؤں واللہ انہیں خانہ خدا جو بیٹھا علامہ خل صاحب انہیں سلام تے کیتا مینوں ہے نا پھر انہیں روضہ رسول تے جا کے میرا سلام لیا تو کہنے لگا میں سبز گنبد دے سائے تھلے کھڑا تے ہن میرا دل کردا ہے کہ میں سلام پیش کراں تے ساری دیہاڑی سواد وچ لنگ گئی کہ شکر ہے محبوب دے آستانے تو سلام آیا ہے تو زندگی یہ ہی نہ ہے جیو تو ایسے جیو کہ ہر شخص احترام کرے مرو تو ایسے مرو کہ دنیا تمہیں سلام کرے اللہ میری تے تہاڈی حاضری میں قبول فرمائے محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورا گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں احباب اب یہاں تشریف لائیں یہاں سے آپ بہترین عطریات کیپ امام شریف تسبیحات اور نامور علماء کرام نعت خوان قرہ حضرات قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے پروپرائٹر قاری محمد نور جمال رضوی موبائل نمبر 0300 7656 299